سنت ہے ابراہیمی اور شیوائے ایمانی، لو آ گئی قربانی مومن کرے قربانی۔ سنت ہے ابراہیمی اور شیوائے ایمانی، لو آ گئی مومن کرے قربانی۔ خواب تھا جو آیا رب کے خلیل کو، قربان کر رہے ہیں وہ اسماعیل کو۔ خواب تھا جو آیا رب کے خلیل کو، قربان کر رہے ہیں وہ اسماعیل کو۔ سمجھے تھے ابراہیم کہ یہ حکم ہے ربانی، لو آ گئی قربانی مومن کرے قربانی۔ سنت ہے ابراہیمی اور شیوائے ایمانی، لو آ گئی قربانی مومن کرے قربانی۔ فرمایا اسماعیل کو رب کی رضا کو مان، بیٹے خدا کی راہ میں تجھے ہونا ہے قربان۔ فرمایا اسماعیل کو رب کی رضا کو مان، بیٹے خدا کی راہ میں تجھے ہونا ہے قربان۔ سنتے ہی اسماعیل نے فوراً یہ بات مانی، لو آ گئی قربانی مومن کرے قربانی۔ سنت ہے ابراہیمی اور شیوائے ایمانی، لو آ گئی قربانی مومن کرے قربانی۔ بیٹے کو باپ نے ہے سیدھا لٹا لیا، گردن پہ تیز چھری کو لا کر ٹکا دیا۔ بیٹے کو باپ نے ہے سیدھا لٹا لیا، گردن پہ تیز چھری کو لا کر ٹکا دیا۔ جبریل لے کے آئے وہی دمبائے آسمانی، لو آ گئی قربانی مومن کرے قربانی۔ سنت ہے ابراہیمی اور شیوائے ایمانی، لو آ گئی قربانی مومن کرے قربانی۔ اللہ کو ابراہیم کی آئی ادا پسند، ہر ایک مسلمان کو رب نے کیا پابند۔ اللہ کو ابراہیم کی آئی ادا پسند، ہر ایک مسلمان کو رب نے کیا پابند۔ تا حشر ہے خلیل کی سنت ہمیں نبھانی، لو آ گئی قربانی مومن کرے قربانی۔ سنت ہے ابراہیمی اور شیوائے ایمانی، لو آ گئی قربانی مومن کرے قربانی۔ اسی اللہ دے رستے اندر جانور ذبح کرنے نے، قربانی کرنی۔ قربانی سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی سنت مبارکہ ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دا اللہ تعالیٰ نے ایک بڑا امتحان لیا۔
اور جدوں سیدنا حضرت ابراہیم علیہ السلام اس امتحان دے اندر پاس ہو گئے تو پھر اللہ تعالیٰ نے اس قربانی نو رہندی دنیا تک دے اہل ایمان واسطے ضروری قرار دے دیتا۔ اسی اللہ دی رحمت نال بڑے ذوق اور شوق دے نال عید الاضحیٰ دے موقع تے جانور ذبح کرنے ہاں اور کہنے بھی ہاں کہ اسی حضرت ابراہیم علیہ السلام دی اس مبارک سنت نو ادا کر رہے ہیں۔ ابراہیم علیہ السلام دی اتباع کرو، تے اتباع صرف ایک عمل اندر نہیں، انہاں دی ساری سیرت اندر اتباع کرنی، صرف سال دے بعد قربانی کر لینا اور سمجھنا کہ اسی ابراہیمی ہاں، اسی دین حنیف تے ہاں، یہ درست بات نہیں۔ سانو حضرت ابراہیم علیہ السلام دی پوری سیرت تے غور کرنا چاہیے اور انہاں دی ساری زندگی دے اندر جتنے سانو اسباق حاصل ہوندے نے انہاں ساریاں تے غور کرنا چاہیے۔ اس سے چیز نو سامنے رکھدے ہوئے آج میں تواڈے سامنے عرض کر لگا قربانی سے پہلے ابراہیمی بنے، قربانی اللہ دے رستے اندر کرو، اچھے جانور، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بے داغ جانور ہونا چاہیے، بے عیب جانور ہونا چاہیے۔ 5 قسم دے جڑے جانور نے وہ قربانی تے ذبح نہ کرو۔ نمبر 1 جیدہ کان کٹیا یا پھٹیا ہے، نمبر 2 جڑا اکھ تو کانا ہے اور او دا کانا پن ظاہر ہے، نمبر 3 جڑا لات تو معذور ہے اور او دا لنگڑا پن ظاہر ہے، نمبر 4 بیمار جانور جدی بیماری ظاہر ہوندی، کمزور ہو چکے ہیں، نمبر 5 بوڑھا جدیاں ہڈیاں چو گودا ختم ہو چکے ہیں۔ اے 5 قسم دے جانور قربانی تے ذبح نہیں کرنا۔ دوندا جانور موٹا تازہ خوبصورت اللہ دے رستے چ قربان کرنا۔ جس طرح جانور دے حوالے نال اسی انہاں ساریاں چیزاں نو ویکھنے ہاں کہ بھئی اون دے وچ کوئی عیب نہ ہوئے، وہ خوبصورت بھی ہوئے، موٹا تازہ بھی ہوئے، اچھا لگے۔ اسی طرح اسی انہاں چیزاں تے بھی غور کریے نا کہ آیا حضرت ابراہیم علیہ السلام دی سنت صرف قربانی ہے؟ انہاں دی زندگی تو درس صرف سانو قربانی دا ہی ملدا ہے؟ نہیں میرے بھائیو، بہت سارے اسباق مل دیں۔ میں آج دے خطبہ جمعۃ المبارک اندر چند اہم پہلو حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دے تواڈے سامنے رکھاں گا تاکہ اسی انہاں نو بھی سامنے رکھیے اور اپنی سیرت نو اس طرح دا بنائیے، کیونکہ اللہ نے سانو ایک قرآن پاک اندر حکم دیتا ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے دل فرمایا، اللہ رب العالمین فرماندے نے ثم اوحینا الیک، فرمایا سونیا محبوبا اسی تواڈے ول وحی کیتی ہے، اسی تنو پیغام پہنچایا ہے۔ ان اتبع ملت ابراہیم حنیفا، مولا کریم فرماندے نے میرے پیغمبر تسی میرے ابراہیم پیغمبر دی اتباع کرو، نبی ابراہیم علیہ السلام دی سیرت نو اپنے واسطے آئیڈیل بناؤ۔ اللہ فرماندے نے وما کان من المشرکین، میرا پیغمبر حضرت ابراہیم علیہ السلام مشرکان دے وچوں نہیں سی، جویں یہودی کہندے نے اسی ابراہیم علیہ السلام دی پیروی کرنے ہاں،
عیسائی کہندے نے نبی ابراہیم علیہ السلام ساڈے نبی سن اسی انہاں دی پیروی کرنے ہاں اللہ فرماندے نے وما کانا من المشرکین فرمایا میرا نبی ابراہیم مشرک نہیں سی یہودی بھی مشرک نے عیسائی بھی مشرک نے تے نبی ابراہیم علیہ السلام مومن سن اللہ دی توحید تے ایمان رکھن والے رب دی توحید دا عقیدہ رکھن والے سن اللہ اکبر یعنی اللہ تعالی نے حضرت ابراہیم علیہ السلام نو ساڈے واسطے رول ماڈل بنایا ہے نمونہ بنایا ہے اللہ اکبر اللہ حکم دے رہے نے سونیا اسی تواڈے ول وحی کیتی ہے ان اتبع ملت ابراہیم حنیفا فرمایا سونیا میرے پیغمبر ابراہیم علیہ السلام دی اتباع کریا کرو اتباع حضرات محترم ایک لفظ اطاعت ایک لفظ اتباع اطاعت دمانی کیے اطاعت دمانی کہنا مننا آنکھیں لگنا اور اتباع دمانی پیروی کرنا طریقہ اختیار کرنا یعنی اللہ تعالیٰ انج کہنا چاہتے نے جویں میرے نبی ابراہیم علیہ السلام نے زندگی گزاری سونے ہاں تسی بھی اور اپنی امت نو بھی پیغام سناؤ زندگی انج دی گزارو جویں میرے خلیل پیغمبر نے گزاری آؤ ذرا توجہ کرے آجے فیصلہ بادیو نبی ابراہیم علیہ السلام دی ملت دی پیروی کرنی ہے آپ دے طریقے نو اختیار کرنا ہے آپ دی سیرت تے پھر غور کرنا پے گا آپ دی سیرت تے چند اہم اسباق تے غور و فکر کر کے انہوں زندگی دا حصہ بنانا پے گا اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے نبی ابراہیم علیہ السلام دی زندگی دے وچوں سب تو پہلا جڑا سانو درس حاصل ہوندا ہے سب تو پہلا جڑا سبق حاصل ہوندا ہے اللہ اکبر نبی ابراہیم علیہ السلام نا اللہ تعالیٰ دی وحدانیت رب دی ربوبیت غور و فکر کرنے والے انسان سن معرفت الہی حاصل کرنے والے اللہ اکبر میرا رب کونے اللہ تعالیٰ دے کمالات کی نے میرے رب دا جلال کیے اللہ دیاں قدرتاں کامل نے اللہ رب العالمین دے قبضے کی نے اللہ اکبر اسی انہاں باتاں تے کدی غور ہی نہیں کر دے اپنے رب دی ذات نو پہچانن دی فکر ہی نہیں کر دے پہلا کام سانو یہ کرنا چاہیے کہ سانو اللہ دی ذات نو پہچاننا چاہیے اللہ رب العالمین دی ذات دی معرفت حاصل کرنی چاہیے کون ہے جڑا کائنات دا نظام چلاندا پیا ہے کون ہے جڑا کائنات ساری نو کھلاندا پیا ہے کون ہے جڑا پتھراں وچ روزیاں پہنچاندا پیا ہے کون ہے جڑا یتیماں دا وارث ہے کون ہے جڑا غریباں دا وارث ہے کون ہے جڑا دولتاں دین والا ہے کون ہے جڑا عزتاں دین والا ہے کون ہے اللہ اکبر غور کرنا چاہیے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر کتے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر کون ہے وہ کائنات دا خالق و مالک تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر
اللہ رب العالمین دی ذات نو پہچاننا ہے۔ نبی ابراہیم علیہ السلام نے اللہ دی ذات نو کنج پہچانیا جدوں اللہ اکبر اپنی قوم دے اندر نبی ابراہیم علیہ السلام نے اکھ کھولی نا، اللہ اکبر سوج بوجھ دی عمر نو پہنچے، ویکھیا معاشرے نو بتاں دا پجاری، اللہ اکبر حجراں شجراں دا پجاری، کوئی بتاں نو پوجدا ہے، کوئی آگ نو پوجدا ہے، کوئی درختاں نو پوجدا ہے، کوئی چاند سورج نو پوجدا ہے، کوئی ستاریاں نو پوجدا ہے۔ مفسرین نے اللہ اکبر ان آیاتاں دے اندر نبی ابراہیم علیہ السلام نے جدوں رب دی معرفت نو حاصل کیتا نا، اللہ اکبر ان آیاتاں دے اندر نا مفسرین نے دو چیزاں بیان کیتیاں نے۔ بعد مفسرین کہندے نے اللہ تعالیٰ دے نبی ابراہیم علیہ السلام غور و فکر کرن لگے نہ چیزاں دے اندر کہ آخر کوئی ہے نہ کائنات دا رب جڑا نظام نو چلاندا پیا اے۔ جدوں غور و فکر کیتا طلب لگ گئی، اللہ اکبر تڑپ لگ گئی، شوق پیدا ہویا اللہ دی ذات نو پہچانن دا، پھر انہاں چیزاں تے غور کرن لگ گئے۔ اور بعد مفسرین نے لکھیا ہے قوم نو ویکھیا نا او سورج دے وی پجاری، او چاند دے وی پجاری، او ستاریاں دے وی پجاری، تے انہاں نو سمجھان دا ایک طریقہ اختیار کیتا۔ حضرات محترم ویکھیا جے معرفت الہی حضرت ابراہیم علیہ السلام نے نا کس انداز دے نال حاصل کیتی ہے اللہ دی ذات دی معرفت۔ اے ویکھیا جے قوم نو ویکھیا قوم ستاریاں دی پوجا کر دیئے، چاند سورج دی پوجا کر دیئے، تے رات چھا گئی۔ نبی ابراہیم علیہ السلام نے غور کرنا شروع کر دیتا، اللہ اکبر۔ اور ایک گل ذہن وچ رکھو، جدوں بندے نو لگن لگ جائے اور شوق تے جذبہ پیدا ہو جائے بندے دے دل وچ تے بندہ محنت شروع کر دے وے، تے جڑے محنت کرن اور جڑے شوق رکھن اللہ انہاں دیاں محنتاں نو ضائع نہیں کریا کر دے، اللہ انہاں نو منزل مقصود عطا کر دیا کر دے نے۔ شوق پیدا ہویا، آخرکار کوئی تے رب کہے میں اپنے رب دی ذات نو پہچاننا وا، تے کیویں پہچانے اللہ تعالی دی ذات نو؟ اللہ فرماتے نے فلما جن علیہ اللیل رآ کوکبا، فرمایا جدوں نہ تے رات چھا گئی اندھیرا ہو گیا تے انہاں نے ستارے نو ویکھیا، ستارہ چمکدا پیا اے، ستارہ دمکدا پیا اے، تے فرمان لگے قال ھذا ربی، اے میرا رب ہوئے گا، اے میرا مشکل کشا ہوئے گا۔ اللہ اکبر۔ مگر جدوں ویکھ دے نے حضرت ابراہیم علیہ السلام فلما افل قال لا احب الافلین، جدوں ویکھیا اے ستارہ تے جناب چھپ گیا اے، ہن نظر نہیں پیاندا، ہن دیاں چمکاں ختم ہو گئیاں نے، تے فرمان لگے جڑا چھپ جائے، جڑا ڈب جائے، جڑا لک جائے، میں ایسے انو پسند ہی نہیں کردا، میں ایسے نال پیار نہیں کردا۔ اللہ اکبر۔ تھوڑی دیر گزری نا تے چاند نظر آن لگ پیا، چاند ستارے تو بڑا نظر آ رہا ہے، چاند دی روشنی ستارے نالوں زیادہ ہے اور خوبصورت نظر آندا ہے۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے دے تے غور کرنا شروع کر دیتا۔ فرماتے نے فلما رأى القمر بازغا قال ھذا ربی، اے جڑا چاند نے اے میرا ہونا ہے مالک، اے ہونا ہے میرا خالق، اے چاند میرا حاجت روا ہوئے گا۔ اللہ اکبر۔ سوچ دے پینے، غور و فکر کر دے پینے چاند تے۔ اللہ اکبر۔ فرماتے نے ھذا ربی، اے میرا رب ہونا ہے۔ تے جدوں چاند بھی مدم پہ گیا تے چاند دیاں روشنیاں بھی مدم ہو گئیاں۔ فرماتے نے فلما افل قال لئن لم یہدنی ربی لأکونن من القوم الضالین۔ حضرت ابراہیم علیہ السلام فرماتے نے نہیں نہیں، اے بھی میرا رب نہیں۔ اللہ اکبر۔ اگر میرے حقیقی رب نے میری رہنمائی نہ کیتی نا تے میں گمراہ لوگاں وچوں ہو جاواں گا۔ اللہ اکبر۔ میں ذلت حاصل کرنے والیاں وچوں ہو جاواں گا۔ تے نبی ابراہیم علیہ السلام نا اللہ اکبر مایوس بھی نہیں۔ ایک گل اتنی اور سمجھ لو، ایک بندہ ایک چیز ول پیا، اون دی سوجھ بوجھ اختیار کرن لگا، سمجھ نہیں آئی، وہ چیز جناب اگوں ویسے ہی چھپ گئی، تو اوتھے پھر اپنے ارادیاں نو ترک نہیں کر دیتا۔
کوئی گل نہیں جی یہ سمجھ نہیں آئی تے اس زاویے نال سمجھنا، انج نہیں سمجھ آئی تے مینوں اس زاویے نال سمجھنا۔ معرفت حاصل کرنی ہے، علم حاصل کردیاں رہنا ہے، دین نو سمجھن دی کوشش کرنی ہے، اپنے رب دیاں قدرتاں نو سمجھن دی کوشش کرنی ہے، معرفت الہی حاصل کرنی ہے۔ نبی ابراہیم علیہ السلام دا شیوا اللہ اکبر جدوں چن وی چھپ گیا تے فرماندے نے جے میرے سچے رب نے میری مدد نہ کیتی نا تے پھر میں گمراہ لوگاں وچوں ہو جاواں گا۔ تے نال ہی دن چڑھ گیا تے سورج چڑھیا نا، اللہ اکبر سورج نے اپنی کرناں بکھیریاں، ہن سورج چن نالوں وی بڑا اور روشنی بھی زیادہ، حدت شدت زیادہ۔ تے نبی ابراہیم علیہ السلام سورج نو ویکھ کے کہندے نے فلما رأى الشمس بازغة قال هذا ربی هذا اکبر، کیا فرمان لگے اے جڑا سورج ہے اے ستارے نالوں وی بڑا ہے، اے چاند نالوں وی بڑا ہے، اے میرا رب ہونا ہے، اے دنیا دا خالق ہونا ہے، نظام چلا رہا ہونا ہے۔ فرماندے فلما افلت قال یا قوم انی بریء مما تشرکون۔ حضرت ابراہیم علیہ السلام نے جدوں میں کہا شام پئی تے سورج بھی چھپ گیا، سورج بھی مدھم ہو گیا، اللہ اکبر تے کہن لگے نہیں نہیں سورج بھی میرا رب نہیں، اے بھی دنیا دا خالق نہیں۔ وہ جڑے چھپ جان لک جان غروب ہو جان جڑے مات پہ جاون او مالک و خالق نہیں ہو سکدے، او رازق و داتا نہیں ہو سکدے۔ اللہ اکبر جنوں خود مشکل آیا میں اور نہیں مشکل کشا ہوندا، جو حاجت مند خود ہووے اور نہیں حاجت روا ہوندا۔ اللہ اکبر غور کرن لگ پے تے فرماندے نے کوئی تے ہوئے گا جیڑا ستاریاں نو چمکاندا پیا ہے، کوئی تے ہوئے گا جیڑا چن سورج نو لے آندا پیا ہے۔ تے فرمان لگے ہے میری قوم میں بری ہاں تواڈے شرک کولوں، میں نہ سورج دا پجاری ہاں، نہ میں چن دا پجاری ہاں، نہ میں ستاریاں دا پجاری ہاں، بلکہ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ فرمان لگے گل سن لو میں اس رب وال متوجہ ہو گیا ماں، میں اس رب نو اپنا خالق و مالک مان لیا ہے جڑا زمین آسمان نو بنان والا، اللہ اکبر زمین و آسمان نو ٹکان والا رب ہے۔ میں اس رب وال متوجہ ہو گیا ماں تے لوگوں سن لو میں مشرک نہیں ہاں، میں شرک کرن والا نہیں ہاں، میں اللہ دے نال غیراں نو شریک ٹھہران والا نہیں ہاں۔ نبی ابراہیم علیہ السلام نے محنت کی تھی، کوشش کی تھی، غور و فکر کیتا تے اللہ تعالی نے منزل عطا کر دیتی۔ کائنات دے رب نے فکر کرن دے نال غور کرن دے نال اللہ رب العالمین نے اپنی معرفت عطا کر دیتی۔ لہذا ویر جی اے پیغام لبے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دے وچوں کہ اللہ تعالی دی معرفت حاصل کرنی ہے، رب دی ربوبیت دا علم حاصل کرنا ہے۔ اللہ اکبر تاکہ پتہ لگے اللہ اکبر بنان والا کون ہے، دنیا دا نظام چلان والا کون ہے، اس باب دی پہچان ہو جائے، اپنے خالق و مالک نو پہچانو، اپنے رب دی ذات دی معرفت حاصل کرو۔ اگر ابراہیمی بننا چاہتے ہو، اگر اتباع ابراہیم کرنا چاہتے ہو، سب تو پہلے اللہ دی ذات نو پہچاننے، اللہ دی ذات نو۔ اللہ اکبر واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں۔ کیویں سات اسمان کھلارے نے، کیویں جگمگ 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 کر دے تارے نے، سات اسمان کھلارے نے، کیویں جگمگ جگمگ کر دے تارے نے، کیویں سورج دے لشکارے نے،
کیویں کرنا چن نوران دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں رب کونے اللہ کونے اللہ اکبر جنو چاوے پیغمبر چن دائے او تے مالک لوگوں کھل دائے جنو چاوے پیغمبر چن دائے او تے مالک لوگوں کھل دائے انہوں جدوں پکارو سن دائے انہوں قدرتاں سنن سنان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں تو رب نو آوازاں ماری جا جتھے مرضی بیٹھ پکاری جا تو رب نو آوازاں ماری جا تو رو رو عرض گزاری جا جتھے مرضی بیٹھ پکاری جا کوئی لوڑ نہیں تینوں جناب کسے گدی آلے کول جان دی کسے گڈی آلے کول جان دی لوڑ ہی کوئی نہیں اوے تو رب نو آوازاں ماری جا تو رو رو عرض گزاری جا جتھے مرضیاں بیٹھ پکاری جا نہیں لوڑاں کدرے جان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں او سندا کل فریاداں جے او دیندا آپ اولاداں جے او سندا کل فریاداں جے او دیندا آپ اولاداں جے او پوریاں کردہ مراداں جے او پوریاں کردہ مراداں جے او سندا کل جہان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں پتھراں وچ رزق پچائی جاوے آسماناں تُمی پائی جاوے اللہ کونے اللہ کونے پتھراں وچ رزق پچائی جاوے آسماناں تُمی پائی جاوے کتے چشمے ویخ چلائی جاوے اے رحمت رب سبحان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں فرمایا یا ایوہ الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون میرے محترم بھائیو کدی اللہ دی وحدانیت تے غور کریا کر کدی اللہ رب العالمین دی قدرتاں تے غور کریا کر اللہ اکبر زمین کنے بنائیے آسمان کنے بنایا ہے بارش کنے وسائی ہے اناج کنے اگایا ہے کون انسان نو بنان والا کون حیوان نو بنان والا کون جنوں انس دا پیدا کرنے والا کون جناب انہاں جناب چرواہیاں نو چوپاہیاں نو پیدا کرنے والا اوے پوری کائنات دا نظام چلان والا اللہ ہے جیڑا ازل تو کلا ہے ایک اللہ دی ذات دی معرفت حاصل کرنا حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا پیغام ہے
آؤ ذرا قربانی تو پہلے ابراہیمی بنیے میرے مسلمان بھائیو، رب دی ذات دی پہچان حاصل کریے، اگے لے کر چلنا میرے مسلمان بھائیو۔ دوسرا پیغام کی ملتا ہے، جدوں اللہ دی ذات دی معرفت حاصل کر لو، جدوں دین دا علم تواڈے کول آ جائے نا، پھر اس علم نو اگے بھی پہنچانا ہے، رب دی ذات دا پیغام لوگاں نو بھی سنانا ہے، کیونکہ ہن دنیا تے کوئی نبی نہیں آئے گا۔ اللہ اکبر، انبیاء دا مشن اسی لے کے اگے چلنا ہے، رب دی توحید دا پیغام لوگاں نو سنانا ہے۔ اے ویکھیا جے نبی ابراہیم علیہ السلام نو جدوں علم ہو گیا، پتہ لگ گیا کہ اللہ رب العالمین دی ذات، رب کائنات دی ذات جڑی ہے وحدہ لا شریک ہے، اور پوری کائنات دا خالق مالک ایک اللہ تعالی ہے۔ پھر نبی ابراہیم علیہ السلام رب دی وحدانیت دی پہچان کر کے بہ ہی نہیں گئے، بلکہ اپنی قوم نو، اپنے قبیلے نو، اپنے گھر والیاں نو نبی ابراہیم علیہ السلام نے عقیدہ توحید دی دعوت دیتی ہے، رب دی توحید دا پیغام سنایا ہے۔ توجہ کریا جی، اللہ فرماندے نے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔ اللہ رب العالمین فرماندے نے اِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَذِهِ التَّمَاثِيلُ الَّتِي أَنْتُمْ لَهَا عَاكِفُونَ قَالُوا وَجَدْنَا آبَاءَنَا لَهَا عَابِدِينَ قَالَ لَقَدْ كُنْتُمْ أَنْتُمْ وَآبَاؤُكُمْ فِي ضَلَالٍ مُبِينٍ قَالُوا أَجِئْتَنَا بِالْحَقِّ أَمْ أَنْتَ مِنَ اللَّاعِبِينَ قَالَ بَلْ رَبُّكُمْ رَبُّ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الَّذِي فَطَرَهُنَّ وَأَنَا عَلَى ذَلِكَ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ اکبر، بڑی پیاری بات نبی ابراہیم علیہ السلام دے بارے اللہ فرماتے نے، اللہ رب العالمین فرماتے نے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔ اللہ فرماتے نے تحقیق یقیناً اسی اپنے ابراہیم پیغمبر نو سوجھ بوجھ عطا کی تھی، اسی اپنے ابراہیم پیغمبر نو عقل دنائی عطا کی تھی، تائیں دینا چیزاں دی معرفت حاصل کی تھی، تائیں دینا چیزاں دا پیغام حاصل کیتا، اینا چیزاں دی پہچان حاصل کی تھی، رب دی ذات دی پہچان کی تھی۔ اللہ رب العالمین فرماندے نے پھر نبی ابراہیم علیہ السلام نے جدوں اللہ دی ذات نو پہچان لیا تے قوم نو ویکھیا رب نو چھڑ کے بتاں نو پوج دینے، پھر نبی ابراہیم قوم نو دعوت دین لگے تے فرماندے نے قالا، اللہ اکبر، قوم نو کہن لگے اِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَذِهِ التَّمَاثِيلُ الَّتِي أَنْتُمْ لَهَا عَاكِفُونَ۔ فرمایا اے میرے ابا جی اور میری قوم دے لوگو، میں تانوں ویکھنا وا انہاں بتاں دی پوجا کردے ہویا، اے بت کی چیزاں نے، کتھوں لے آئے ہو، کیوں انہاں دی پوجا کردے ہو؟ تے قوم کہن لگی قالو وجدنا آباءنا لہا عابدین، کہن لگے اسی انہاں نو نہیں جان دے پہچان دے کی چیزاں نے، بس اسی ویکھیا ساڈا باپ دادا انہاں دی پوجا کردا سی، انہاں دی عبادت کردا سی، انہاں بتاں تے حجراں تے شجراں دے سامنے سر جھکاندا سی۔ تے نبی ابراہیم علیہ السلام فرمان لگے قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین۔ پھر میری قوم والےو، اے میرے والد گرامی غصہ نہ کرے اجے، پھر میں تینج سمجھنا وا کہ تہاڈا باپ دادا بھی جہالت تے سی تے تسی بھی جہالت تے جاندے پئے ہو۔ اللہ اکبر، تانوں سمجھ ہی نہیں پی آندی، اے جڑے بول دے نہیں، سن دے نہیں، ویکھ دے نہیں، کسے کوئی کام نہیں کر سکدے، تسی بے جان چیزاں دی پوجا پہ کر دے جے، تسی کیوں نہیں اس چیز نو سمجھ دے، کیوں نہیں رب دی ذات دی معرفت حاصل کر دے؟ تے کہن لگے قالو اجئتنا بالحق ام انت من اللاعبین، اے ابراہیم سچی گل ساڈے نال کردا پیا یا میں ساڈے نال مذاق کیتی جانا ہے بھی اے ساڈے بت کچھ بھی نہیں کردے، تو ہور کسے الہ دا پجاری بن گیا ہے؟ تے نبی ابراہیم علیہ السلام فرماندے نے قال بر ربکم رب السماوات والارض الذی فطرہن، فرماندے نے اے میری قوم دے لوگو، میں تہاڈے نال مذاق
مذاق نہیں پیا کردا ٹھٹھا نہیں پیا کردا ایویں تڑے نال جھوٹ نہیں پیا بولدا سچی گل تے اے وے رب تے ہوئی ہے نا پوری کائنات دا جن نے آسمان بنایا جن نے زمین بنائی بس اس رب وال متوجہ ہونا چاہیے اس رب دے وال ہونا چاہیے اس رب دی جناب اس رب دی عبادت کرنی چاہیے وَأَنَا عَلَىٰ ذَلِكَ مِنَ الشَّاهِدِينَ وَأَنَا عَلَىٰ ذَلِكُمْ مِنَ الشَّاهِدِينَ فرماندے نے لوگوں میں گواہی دینا ہاں اللہ ہے کائنات دا رب خالق و مالک اے سورج رب نہیں ستارے رب نہیں اے جناب چاند رب نہیں اے بت رب نہیں اے خالق نہیں میں گواہی دینا کائنات دا رب پوری کائنات دا خالق و مالک تے رازق و داتا ہے تے قوم جڑی ہے نا انہیں ناراضگی دا اظہار کیتا ابراہیم ساڈے باپ دادے دے دین نو جھٹلائی جاندا ہے ابراہیم کی پیا کرنا ہے ساڈے باپ دادے دے دین نو داغدار کرنا ہے ساڈے باپ دادے دے دین تے ایمان نہیں لیاندا نہیں اسی دن ہم بتاں دی پوجا کرنی ہے کیونکہ اے ساڈے الہ تے مشکل کشا تے حاجت روا نے باپ دادا بھی انہاں دا پجاری اسی بھی انہاں دے پجاری تے تیسرا پیغام ملدا پیا جے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت نو اوے سونےو جڑا بندہ موحد ہوے جڑا بندہ عقیدہ توحید تے ایمان رکھن والا ہوے جڑا ایک رب دی وحدانیت نو منن والا ہوے اس بندے نو شرک کدی وی گوارا نہیں ہوندا اس بندے نو شرک نال نفرت ہوندی ہے اس بندے نو مشرک نال نفرت ہوندی ہے اللہ اکبر میرے مسلمان بھائیو قربانی کر دیو نبی ابراہیم علیہ السلام دی سنت سمجھ کے تے نبی ابراہیم تے شرک نال بڑی نفرت کر دے سن اللہ اکبر سانو بھی نفرت ہے کہ کوئی نہیں ساڈے دل اندر اسی نہ ہی تے اپنی قوم قبیلے نو کدی عقیدہ توحید دی دعوت دتی ہے تے نہ ہی اسی شرک تو کدی نفرت کیتی ہے ساڈے سامنے لوگ شرک کردے نے شرکیہ بول دے نے اسی کدی نہیں روکیا ٹوکیا تے نبی ابراہیم علیہ السلام نو شرک نال ایڈی نفرت جدوں انہاں آکھیا سی تے انہاں دی پوجا کرانگے تے نبی ابراہیم فرماندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تَوَلُّوا مُدْبِرِينَ اوے لوگو مینوں قسم کائنات دے رب دی اے جنہاں نو تسی لا بنایا ہے ایک دن انہاں دی خوب خبر لواں گا ایک دن میں انہاں دیاں نتاں باواں توڑ دینیاں نے ایک دن میں انہاں نو جناب گرا دینا ہے تے انہاں نو ریدے کر دینا ہے پھر میں ویکھاں گا میرا کی وگاڑ دینے شرک نال نفرت ہوندی ہے موحد نو ابراہیمی جڑا ہوئے گا وہ شرک نال نفرت کردا ہوئے گا تے عقیدہ توحید دا پیغام دیندا ہوئے گا اللہ اکبر ویر جی اے گل پلے بن لو جیڑا بزرگ جیڑا پگڑی والا جیڑا جناب اللہ اکبر جبے کبے والا بندہ تانوں قبر تے سجدے دی دعوت دے وے غیر اللہ دے نام تے نظر نیاز دی دعوت دے وے او کدی ابراہیمی نہیں ہوئے گا ابراہیمی او ہوئے گا جیڑا تانوں پیغام دیو لوگو کائنات دے رب نے پیدا کیتا ہے اے سر جھکانا بھی اللہ واسطے سر کٹانا بھی اللہ واسطے ابراہیمی ہوئے گا جڑا توحید پرست ہوئے گا تے شرک نال نفرت کرنے والا ہوئے گا اللہ اکبر لہذا ویر جی نبی ابراہیم علیہ السلام دی سیرت تے غور کرے آجے ایک اور مقام سنے آجے ایک اور تو حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا پہلو ایک اور تو آڈے سامنے عرض کرنا چاہنا انہوں ہی بڑی توجہ نال سماعت فرما لو اللہ اکبر نبی ابراہیم علیہ السلام نے توحید دی دعوت دیتی اے بھی ایک پیغام ملتا ہے ٹھیک ہے تسی توحید پرست ہو تنو اللہ دی وحدانیت دی سمجھ اللہ نے عطا کر دیتی تسی لوگاں نو دعوت بھی دینی ہے تسی شرک نال نفرت بھی کرنی ہے پر ایدہ اے مطلب نہیں ہے کہ تسی لوگاں دے سنائیں ڈانگا مارن لگ پینا ایدہ اے مطلب نہیں چونکہ تو اڈا کام ہے لوگاں نو ڈرانا لوگاں نو بشارتاں دینا تو اڈا کام لوگاں نو پکڑ کے مجبوراً جکڑ کے منانا تو اڈا کام نہیں اے نبی ابراہیم علیہ السلام دی سیرت تے غور کرے آجے نبی ابراہیم علیہ السلام نے دعوت تے ضرور دیتی ہے مگر ادب دا تقاضا بھی سامنے رکھے ہے
دعوت بھی دیتی ہے، محبت دا تقاضا بھی سامنے رکھیا ہے، دعوت دینا اللہ اکبر، مگر بڑے اچھے انداز نال اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام نو قرآن، کئی بندے ساڑھے سخت ہی بڑے ہوندے، میں ایک ویڈیو کلپ ویکھ رہا سی فیس بک تے، وہ پھیری لانا ہے نا، تو تو انہوں پتا آج کل ٹیپاں لگیاں ہوندیاں نے، جنہ وال ویچنے نے انہیں 1000 روپے کلو ویچ لو، تو ایک مولوی صاحب نو چڑھ گئی، انہیں روک لیا، انہیں کہا تینوں حیا کوئی نہیں، قرآن کہندا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، کہ عورت گھروں باہر نہ نکلے تو تم بیویاں دے وال خریدنا پھرنا ہے، تینوں بے دیتا ہے، تینوں حیا نہیں۔ وہ بیچارہ پریشان ہونے کہ جی ساری خریدے پھردے میں کو کلا، حالانکہ انہاں چیزاں دا تے چاہیے نا گورنمنٹ نو انہاں چیزاں دا خیال کرنا، ہاں جی اپنی جگہ تے علماء نو اپنا کردار ادا کرنا چاہیے، مگر اے بھی نہیں طریقہ کار بھی اون موڑ سے روک لی، ڈنڈا پھاڑ لیا ہاتھ چ بھی آج تو بعد آئیں گا، آج تو بعد کریں گا، اے طریقہ نہیں تبلیغ دا۔ اللہ نبی پاک علیہ السلام نو فرماندے نے فرمایا ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ، فرمایا سونیا لوگاں نو قریب بلانا ہے، بڑے احسن طریقے نال، بڑے پیار نال، اچھے انداز نال بلانا ہے۔ نبی ابراہیم علیہ السلام میں ویکھیا جے اوے نمازی باپ دا حیا نہ کرن والیا، نیک باپ دا دی قدر نہ کرن والیا، اللہ اکبر۔ نبی ابراہیم علیہ السلام دی سیرت تے ذرا غور کریا جے، توجہ کرنا، ذرا غور کر دے جانا۔ اللہ رب العالمین فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا، فرمایا اس کتاب دے اندر میرے نبی ابراہیم علیہ السلام دا ذکر بھی پڑھو نہ سنیا، انہاں دا ذکر بھی پڑھو نہ۔ فرماندے نے اللہ رب العالمین کہ نبی ابراہیم علیہ السلام نے دعوت دا آغاز کیتا، فرماندے نے اِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا يَا أَبَتِ إِنِّي قَدْ جَاءَنِي مِنَ الْعِلْمِ مَا لَمْ يَأْتِكَ فَاتَّبِعْنِي أَهْدِكَ صِرَاطًا سَوِيًّا يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ الشَّيْطَانَ إِنَّ الشَّيْطَانَ كَانَ لِلرَّحْمَنِ عَصِيًّا يَا أَبَتِ إِنِّي أَخَافُ أَن يَمَسَّكَ عَذَابٌ مِّنَ الرَّحْمَنِ فَتَكُونَ لِلشَّيْطَانِ وَلِيًّا۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو مخاطب ہوئے تے فرماندے کی نے، فرماندے نے یا آباتی لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغنی عنک شیئا، اے میرے ابا جی، اے میرے ابو جان، اے میرے ابا جان، اے جنہ بوتاں دی پوجا کر دے جے، کنہ دی پجاری بن بیٹھے جے، اے نہ سن دے نے، نہ ویکھ دے نے، نہ بول دے نے، نہ کوئی چیز ساڈے کسے کام آ سکدے نے، انہاں دی پوجا پاٹ چھاڑ دیو ابا جی، انہاں دے پیچھے نہ لگو ابا جی۔ اللہ اکبر، فرمایا یا آباتی انی قد جاءنی من العلم، ابا جی اللہ نے مینوں انج دا علم عطا کیتا ہے جیڑا اللہ نے تانوں علم عطا نہیں کیتا۔ اللہ اکبر، ما لم یاتک فتبعنی اہدک صراطا سویا، ابا جی میری پیروی کرو، میرے پیچھے لگو، میں تانوں سیدھے راستے ول لے جاواں۔ یا اباتی لما تعبد الشیطان، ابا جی شیطان دی یاریاں چھڑ دیو، شیطان دی پیروی چھڑ دیو، ان الشیطان کان للرحمن عصیا، اے جڑا شیطان ہے اے تے اللہ تعالی دا کھلا نہ فرمان اور رب دا دشمن ہے، اے دے پیچھے نہ لگو۔ ابا جی یا اباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن، فرمایا ابا جی مینوں ڈر لگدا ہے، مینوں خوف آندا ہے اس بات دا تسی شیطان دے ساتھی نہ بن جاؤ تے رحمان تو دور چلے جاؤ تے اللہ دا عذاب نہ تواڈے تے آ جائے۔ ابا جی تسی میری گل من لو۔ اللہ اکبر، ادب دے نال، پیار دے نال
نال احترام دے نال توحید دی دعوت بھی دیتی ہے شرک دی نفی بھی کیتی ہے مگر ادب دا دامن نہیں چھوڑیا ادب دا تے باپ مشرک ہے بیٹا موحد تے باپ نے جدوں گل سنی نا باپ کہندا ابراہیم اگر تو اس گل تو بعد نہ آیا میرے پتاں دی نفی کرن تو بعد نہ آیا نا قال اراغب انت عن الہتی یا ابراہیم لئن لم تنتهِ لارجمنک وہجرنی ملیا فرمایا ابراہیم جے بعد نہ آیا تو یاد رکھ میں تینوں رجم کر دینا ہے پتھر مار مار کے مار دیاں گا جا چلا جا میرے گھروں چلا جا میرے تو جدا ہو جا اللہ اکبر سونے ہو تسی بھی پتر ہو میں بھی کسی دا بیٹا ماں اسی بھی ویکھیے کہ اسی اپنے باپ نال کنج دا سلوک کرنے آ تے نبی ابراہیم دی سیرت بھی ویکھو حالانکہ اللہ دا قرآن کہندا شدّاء علی الکفار مومن کافراں واسطے سخت ہوندے نے مگر کیسا مومن ہے اللہ اکبر ہے بھی موحد ہے عقیدہ توحید دی دعوت بھی دیندا ہے شرک دی نفی بھی کردا ہے تے اپنے باپ دا ادب بھی سامنے رکھدا ہے اے میرے ابا جی یا آباتی اے میرے ابا جی اے میرے مہربان ابو اے میرے پیارے ابو جان میری گل مان لو تے باپ اگو دھمکیاں پیا دیندا ہے ایتھے تے جناب ساڈی پسند دا رشتہ نہ ہو رہا ہوے تو لے میں یا مر جاں گا تے یا مار چھڈاں گا نہ انجویا تے میں پھر گولیاں کھا لینیاں نے جا بیبیاں پیچھے مرن والے نکمیاں باپ دی کنڈ لوائی کھڑا ہے اوتھے نہ ہویا میں انج کر دیاں گا میں گھروں چلا جاواں گا تینوں یاد نہیں باپ دیاں محبتاں تینوں باپ دا پیار ہی بھول گیا جنہیں دن رات تیرے واسطے محنتاں کیتیاں نے پیار کرنے والے باپ دا ادب نہیں کردا اے باپ کہندا قال اراغب انت عن الہتی یا ابراہیم ابراہیم جے بعد نہ آیا میں تینوں مار دینا ہی پتر نہیں کہہ رہا باپ کہہ رہا میں تینوں مار دینا ہی رجم کر جا میرے گھروں نکل جا جا میں تینوں بے دخل کرنا وا تے نبی ابراہیم علیہ السلام نے نہیں آکھیا تسی ہوندے کون ہو کروں کڈن والے تسی ہوندے کون ہو گلاں کرن والے نہیں حضرت ابراہیم فرماندے نے قال سلام علیک ابا جی میں جاندا پیا ہاں سلام ہوے تواڈے تے میں دعاواں کردا رہاں گا تواڈے واسطے اللہ تانوں ہدایت دے حضرات محترم نبی ابراہیم علیہ السلام دی زندگی تو بڑا سونا سانو سبق لبیا حضرت ابراہیم علیہ السلام حضرات محترم اپنے باپ نو توحید دی دعوت بھی دیتی تے باپ دا ادب بھی کیتا آج ساڈا معاشرہ چونکہ ماڈرن ہو گئے نے لوگ ایڈوانس ہو گئے نے لوگ آج باپ دی قدر ہی کوئی نہیں آج ماں دی عزت ہی کوئی نہیں اللہ اکبر عید دے موقع آ گیا عید دا موقع تے کئی میں انج دے ویکھے نے حضرات محترم جنہاں نے آپ واسطے چنگے چنگے کپڑے بنائے تے چنگیاں چنگیاں جتیاں تے باپ نے پرانے کپڑے عید والے دن بھی پہننے نے ماں نے پرانے کپڑے عید والے دن بھی پہننے نے انہیں پوچھیا پتر میرے واسطے کوئی جوڑا ابا تو کی کرنا ہے میں تے یاراں وچ بہنا اٹھنا ہے پتر اپنی بیوی نو بھی تے چنگا لے کے دتا ہی تے مینوں نہیں لے کے دتا امی تو تے بڈھی ہو گئی تے پئی رہنا چار پئی تے تینوں کا دی لوڑ ہے اوے سونیا کیوں انج کرنا ہے کدی انہاں گلاں نو یاد کریا کر جدوں تیرے باپ نے ٹوٹی جُتی پائی ہوندی سی تے تینوں نویں جوڑے لے کے دیندا سی آ پرانے کپڑے پاندا سی تے عید والے دن تینوں لٹھے تے کاٹن دے نویں نویں سوٹ پواندا سی لوگ آندے سن کی کرنا یار آپ میلے پا لینا تے اولاد نو چنگے پوانا ہے آندا کوئی گل نہیں میں دے واسطے تے تکے کھانا اے دے واسطے تے محنتاں کرنا تو زید لا لیندا سی گھر مینوں تے چاہیدا تے تیری ماں لوکاں دے گھراں دے برتن تویا کردی سی تیری امی لوکاں دے گھراں دے کپڑے تو کے تیرے واسطے چیزاں لے آندی سی اج قدر ہی نہیں کردا تو والدین دی اللہ اکبر نبی ابراہیم دی سیرت دے وی اوے ماں نو کتی کہنا تے انا میں قربانی کر کے اجر لواں گا اپنے باپ نو تکے مارنا تے انا میں قربانی کر کے اجر لواں گا نہیں لبنا اجر اللہ اکبر قدر کریا کر اوے ویریا کہیں انج دے نے تے کئی انج دے میرے ورگے نے عید دیاں تیاریاں ہوندیاں پیاں نے بچیاں دیاں شوپگاں ہوندیاں پیاں نے انہاں نو اپنے ماپیاں دیاں یاداں ستاندیاں نے میرا ابو بھی ہوندا تے میں بھی ابو نو کپڑے لے کے دیندا میری امی بھی ہوندی تے میں بھی اودے واسطے اچھا لباس لے آندا اللہ اکبر ہر بندے دیاں اپنیاں اپنیاں سوچاں اوے عید دے اچنا تیری
کڈی اچھی شان عید دے اچنا تیری کڈی اچھی شان تک کے تے تینوں خوش ہوندا اے جہان ہوندا اے جہان تینوں ویکھ ویکھ کئیاں کپڑے سوائے نے تے کئیاں نوں تے موئے ہوئے ماپے یاد آئے نے تینوں تک تک کئیاں کپڑے سوائے نے کئیاں نوں تے موئے ہوئے ماپے یاد آئے نے عید دے دیاڑے گئی گئے قبرستان عید دے دیاڑے گئی گئے قبرستان تک کے تینوں خوش ہوندا اے جہان دیس پردیس وچ جڑے نے او وس دے دیس پردیس وچ جڑے نے او وس دے لوک لوک روندے نے کدوں نے او ہس دے کدوں نے او ہس دے ورے دے دیاڑے عید دے دیاڑے یاد آندا پاکستان تک کے تے تینوں خوش ہوندا اے جہان ہوندا اے جہان فرمایا قال سلام علیک باجی تنوں سلام ہوئے میں جاندا پیا واں سلام ہوئے بابا میں دعاواں کردا رہاں اللہ اکبر اے بھی بڑا بڑا پہلو ہے ویر باپ دا ادب کریا کر اپنی امی دا حیا کریا کر اگے لے کر کے چلنا تے جدوں میرے مسلمان بھائیو عقیدہ توحید دی سمجھ آ جائے قوم نوں بھی پیغام دینا ہے تے پیغام بھی ادب دے دائرے اندر اللہ اکبر محبت دے نال دینا ہے تے اگلا پیغام نبی ابراہیم علیہ السلام دی سیرت دے وچوں پتہ ہے سانوں کس باب دا ملدا ہے اس گل تے بھی غور کریا جے اوے جدوں حق دا پتہ لگ جائے پھر سامنے وقت دا جرنیل ہوے وقت دا حکمران ہوے وقت دا بادشاہ ہوے پھر سر کٹانا پسند کر لینا ہے سر جھکانا پسند نہیں کرنا حق دا بیان وقت دے حکمران دے سامنے بھی کرنا ہے اے ویکھیا جے نبی ابراہیم علیہ السلام انج وقت دی عدالت لگ گئی ہے تے نمرود بڑا بے ایمان بادشاہ سامنے میں تے نبی ابراہیم علیہ السلام سامنے آ گیا ہاں بھی ابراہیم پتہ لگیا تو آنا میں الہ نہیں ایک اللہ سب دا الہ ہے گل کر میرے مناظرہ کر تے اللہ تعالیٰ فرما دینے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق فاتی بها من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین اللہ اکبر اے ویکھیا جے اللہ فرماتے نے سونیا کیا تانوں یاد ہے جدوں ابراہیم علیہ السلام نمرود دی عدالت دے اندر اس بادشاہ دے سامنے کھڑوتے سن جنوں اللہ تعالی نے اپنی زمین تے بادشاہی دتی سی سلطنت عطا کیتی سی تے او دے نال مباحثہ ہو رہیا سی تے او کہندا سی اے ابراہیم کیڑا تیرا رب ہے کیڑے رب دا تعارف کرانا ہے تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے رب العالمین دے پیغمبر فرماندے نے اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت حضرت ابراہیم وقت دے حکمران دے سامنے فوجاں دیاں کتاراں نے کلا ابراہیم کھڑوتا ہے کلا تے ڈرے گھبرائے نہیں بادشاہ جی ایویں کسے غلط فہمی پائی ہونی میں تے نہیں گل کیتی جویں ساڈے مکر جاندے تے نبی ابراہیم فرماندے جی بالکل میں گل کرنا وا کی گل کرنا ہے فرمایا ربی الذی یحیی و یمیت میں اس رب دا پجاری ہاں جیڑا زندگی بھی دیندا ہے جیڑا موت بھی دیندا ہے تے نال ہی بولیا کہن لگا قال انا احیی و امیت اے تے میں بھی کر لینا میں زندگی بھی دینا وا میں موت بھی دینا انہیں جیل دے اندر جڑا قیدی سزا یافتہ موت دی سزا جنوں سنائی گئی انہوں آزاد کر دیتا آزاد بندے نوں قتل
بدل کر دیتا کہنے لگا لے زندگی دے چھڑی میں موت دے چھڑی اگلی گل کر تے نبی ابراہیم علیہ السلام اللہ فرماندے نے وَلَقَدْ آتَيْنَا ابراہیم رُشْدَهُ اسی ابراہیم نو بڑی سوجھ بوجھ عطا کی تھی تے ابراہیم علیہ السلام نے اگلی گل ایسی کی تھی کہ کافر کب کئی رہ گیا حضرت ابراہیم فرماندے نے قال ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق فاتی بها من المغرب فرمایا اے وقت دے حکمران پھر گل سن لے میں اس رب دا پجاری ہاں جیڑا سورج نو مشرق والوں طلوع کردا ہے تے مغرب اندر غروب کردا ہے اگر تیرے کول ہے نہیں ٹھالٹی اگر تیرا ہے دعویٰ کہ تو رب ہے تے پھر آج مشرق دی بجائے سورج مغرب والوں لے کے آ پتہ لگے تو لوکاں دا الہ ہے فبوہت الذی کفر ہکا بکا رہ گیا چپ رہ گیا اللہ اکبر منہ تے ٹیپ لگی کی کواں کی کراں کاری نہیں سکدا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر قبضے تے اللہ دینے قدرتاں تے اللہ دیاں ہر چیز دینے اللہ اکبر نبی ابراہیم علیہ السلام نے جدوں یہ گل کی تھی تے چپ ہو گیا خاموش ہو گیا اللہ فرماندے نے واللہ لا یہدی القوم الظالمین اللہ ایسے ظالم لوگاں نو ہدایت نہیں عطا کریا کردا ہے نبی ابراہیم علیہ السلام دا شیوا اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی سیرت دا پیغام حق دی بات پھر آ جائے پتہ لگ جائے تصدیق ہو جائے پھر کوئی اپنا ہوئے یا بیگانہ ہوئے امیر ہوئے یا غریب ہوئے پھر گل حق دی کرنی ہے پاویں سر لاتھ جائے نبی ابراہیم علیہ السلام دی سیرت دا پیغام اللہ اکبر حضرات محترم اگلا پیغام نبی ابراہیم علیہ السلام دی سیرت تو کی لبدہ سانو مشکل دی کڑی آ جائے پریشانی دی کڑی آ جائے کہ حضرات محترم پھر اس پریشانی دے اندر پکارنا کلے رب نوے اسورنا کلے رب نوے مدد کلے اللہ کو منگنی ہے جدوں انہاں نہ جناب بتاں نو توڑیا نبی ابراہیم علیہ السلام نے تے اے لوگ جڑے نا نبی ابراہیم علیہ السلام دے بارے اکٹھے ہو گئے کہن لگے نے بڑی بڑی زیادتی کیتی ساڑھے بتاں دے نال بہت بڑا ظلم ہو گیا ساڑھے بتاں دے نال لہذا اسی جناب اپنے بتاں دا دفاع کرانگے اللہ اکبر نبی ابراہیم علیہ السلام نے جنہوں انہوں جھوٹا کر دیتا انہوں بڑے نوں پوچھو نا جدے جناب کمدے تے کو آڑا ہے انہیں مارے ہونا ہے جگو کہنے لگے نے ابراہیم انج نہ کر اے تے پھولے پاڑے بچارے بول دے ہی نہیں تے نبی ابراہیم علیہ السلام فرما دیا نکمیوں اور جڑے بول نہیں سکتے انہاں دی پوجا کر دیو انہاں نو سجدے کر دیو نبی ابراہیم علیہ السلام نے جدوں یہ گلاں کیتیاں نے انہاں دے نال تے لوگ بڑے حیران پریشان ہو گئے کہن لگے پھر انج کرو قالو حرکوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین فرمایا آگ جلاؤ اور انہوں دے اندر جلا چھڑو نا اپنے بتاں دا دفاع کریے اپنے خداواں دا دفاع ایٹے عقل دے انہیں مشرک ہوندہ ہی عقل دار نے کہیں دے اپنے خداواں دا آپاں دفاع کریے خدا کا دا جی دا دفاع تو انہوں کرنا پہ گیا او کا دا ہلا بھئی عقل دے انہیں ہوندے نولی ہی ما تولا ونسلی ہی جہنم عقل ہوندی نہیں مشرک جڑا اللہ دی ذات نال شرک کرے اللہ ہوندے کو عقل کھو لیں دے نبی ابراہیم علیہ السلام دے بارے کہنے لگے جی انہوں آگ اندر جلا دینے ہاں تے آگ جلا دیتی گی پڑکا دیتی گی انہوں کٹی وڈی پریشانی ہے تے نبی ابراہیم علیہ السلام کلے نے پورا علاقہ ایک پاسے پوری قوم ایک پاسے آگ سامنے جلدی نظر آ رہی ہے با ابراہیم تیری استقامت تو بھی قربان جاواں تے تیری عقیدے تو بھی صدقے جاواں تے حضرت ابراہیم علیہ السلام فرمان لگے حسبنا اللہ و نعم الوکیل اللہ تو ہی میرا مددگار ہے اللہ تو ہی رحمتاں کرنیاں نے اللہ تو ہی فضل کرنا ہے تے اللہ فرماندے نے قلنا یا نار کونی بردم و سلامت علی ابراہیم اللہ فرماتے نے اے آگ تیرے اندر عام بندہ نہیں میرا خلیل آندہ پہ آئے ابراہیم آندہ پہ آئے میرے ابراہیم تے آنچ نہ آوے میرے ابراہیم کوئی پریشانی نہ آوے اللہ اکبر پتہ کی لگیا مشکل دی گھڑی آئی کنوں پکاریا رب نو پکاریا مصر دے علاقے اندر جنہوں وقت دے حکمران نے انہاں دی بیوی نو انہاں کو جدا کر لیا تے بے ایمان خبیث لوگاں دی عورتاں نال بدکاری کریا کردا سی اودوں وی
بھی صحیح بخاری وچ لکھیا ہے کڈی وڈی مشکل ہے عزت دا مسئلہ ہے ناموس دا مسئلہ ہے تے نبی ابراہیم علیہ السلام نے مصلی ڈھا لیا نماز پڑھن لگ گئے اللہ تو میری عزتاں رکھنیاں نے اللہ تو میرے تے فضل کرنا ہے اللہ تو میرے تے کرم کرنا ہے تے رب نے انج حفاظت کیتی ہے او کافر سیدہ سارا دے قریب گندے ارادے نال آندا سی اللہ انہوں زمین اندر دنسا دیندا سی بعد روایات چاہتا ہے انہا ہاتھ شال ہو جاندہ سی بعد چاہتا ہے زمین دھنس جاندہ سی تے کہندہ سی جناب سائرہ اللہ کو معافی منگو استغفار کرو تے رب کو دعا کرو اللہ میں معاف کرے ہون نہیں کرانگا ہون نہیں تو پریشان کرانگا پتہ لگیا پکارنا سورنا کائنات دے رب نوے نبی ابراہیم علیہ السلام دی مشکل دا وقت آ جائے اوکھا وڑا آ جائے پھر رب نو واجہ مارنیاں نے مومنہ توحید والا مسئلہ پکا ایک کڑو مانگ سارے ایک نو جھکا نبی ابراہیم علیہ السلام دی سیرت دا پیغام مومنہ توحید والا مسئلہ پکا ایک کڑو مانگ سارے ایک نو جھکا کون کہہ کے مولا کائنات نو بڑھایا ہے تھما دے بغیر آسمان نو ٹکایا ہے تھما دے بغیر آسمان نو ٹکایا ہے پانی اتے دیتا ہے زمین نو ٹکا پانی اتے دیتا ہے زمین نو ٹکا ایک کڑو مانگ سارے ایک نو جھکا ایک کڑو مانگ سارے ایک نو جھکا جیڑا ہر ویلے ہر کسے دے قریب اسے دا سوالی غرمبیر تے غریب اسے دا سوالی غرمبیر تے غریب اللہ باجوں کوئی نہیں جے سن دا صدا اللہ باجوں کوئی نہیں جے مشکل کشا ایک کڑو مانگ سارے ایک نو جھکا اوکے ویلے نبیاں نے جس نو پکاریا ڈبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا اوکھے ویلے نبیاں نے جس نو پکاریا اوکھے ویلے نبیاں نے جس نو پکاریا ڈبے ہوئے بیڑے اللہ ڈبے ہوئے بیڑے انو اللہ خود تاریا رب دے قرآن اتے نظرہ جمع رب دے قرآن جتنے انبیاء گزرے انبیاء دیاں دعاواں پڑھ لو ربنا اللہم اللہ دے نام تو شروع ہوں دیاں کسے غیر دے نام تو شروع نہیں ہوں دی دعاواں اللہ کو کیتی رب کو منگ سارے ایک نو جھکا آریاں دے گیٹ زکریہ نو چرایا ہے کربل والیاں نو ریت تے رلایا ہے کربل والیاں نو ریت تے رلایا ہے چاوے تے زبی لیندہ چھری تو بچا چاوے تے زبی لیندہ چھری تو بچا ایک کڑو منگ سارے ایک نو جھکا اللہ اکبر میں قربان جاواں آخری بات تے غور کرے آجے نبی ابراہیم علیہ السلام دی سیرت وچوں بڑے پیغام لبدے نے بڑیاں نصیحتاں حاصل ہوندیاں نے مگر ایک آخری بات کرا وہ سونیا نبی ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے دی قربانی پیش کیتی ہے تے کلی پتر دی قربانی تے نہیں پیش کیتی جو رب منگدا گیا ہے نبی ابراہیم رب دی راہ وچ دیندا گیا ہے اللہ آندا ہے میرے ابراہیم باپ دا گھر چھڑ دیتا قوم نو چھڑ دیتا چیخیں نمرود جا چلے گئے بتاں نو توڑ چھڑیا علاقہ چھڑ دیتا اللہ اکبر مانگ کے اللہ کو پتر لیا فرمایا جا انو جنگل تے بیابان وادی وچ چھڑ دے پتر نو بھی چھڑیا بیوی نو بھی چھڑیا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اللہ میں تیرے محترم کر دے کون اولاد چھڑی جانا بیوی چھڑی جانا اللہ ان تیرے حوالے نے اللہ تو نصرتاں کرنیاں نے اللہ اکبر ہر طرح دی قربانی کوئی ایک قربانی تے نہیں اوے پیغام لبدا سونیا اللہ دی راہ دے اندر جو رب مانگ لے انہوں قربان کر دینا ہے اللہ پتر مانگ لے تے پتر قربان کرنا ہے اللہ مال مانگ لے مال قربان کر دے اللہ جان مانگ لے جان قربان کرنی ہے قل ان صلاتی و نسکی و مغیایا و مماتی للہ رب العالمین اللہ اکبر نماز بھی اللہ واسطے قربانی بھی اللہ واسطے جینا بھی اللہ واسطے مرنا
مرنا بھی اللہ واسطے. اللہ اکبر. پھر اللہ نے امتحان لے لیا, کڈا وڈا امتحان. اوے 85 سال دی عمر تے رب کول مانگ مانگ کے نبی ابراہیم پتر حاصل کیتا ہے تے دوڑن بھجن دے قابل ہو گیا. تے اللہ فرماندے نے فلما بلغ معه السعي قال یا بني انی ارى في المنام انی اذبحك فانظر ماذا ترى اذبحك فانظر ماذا ترى. فرماندے نے خواب ویکھیا, خواب وچ بیٹے نو ذبح کردے پے. چھوٹی جی گل ہے پتر نو ذبح کرنا اکلوتے بیٹے نو, اے بڑی وڈی گل ہے. اسی تے آنے نا اسی لاکھ دی قربانی کر لی تے بڑا وڈا تیر مار لیا, اور کروڑ دی قربانی کیتی بڑا وڈا تیر مار. نبی ابراہیم دی سیرت دے ویکھ, اکو پتر اکو پتر دوڑن بھجن دے قابل ہو گیا. پہلے رب امتحان لیا, جنگل چھڈیا, ہن اللہ کہندا ذبح کر. تے اے نہیں آکھیا اللہ جی کیوں, وجہ کی ہے نہیں نہیں, خواب ہی ویکھیا, خواب ڈائریکٹ حکم ہی نہیں آیا, خواب ہی آیا اللہ واسطے ذبح کرنا ہے. تے پتر نو سامنے بٹھا لیا تے کہندے نے فلما بلغ معه السعي قال یا بني انی ارى في المنام انی اذبحك فانظر ماذا ترى. اے میرے بیٹے اسماعیل, خواب ویکھنا تینوں اللہ واسطے ذبح کردا پیا وا تے میں قربان جاواں. پتر وی ہووے تینج ہوئے نوجوانو, باپ نو تکے مارن والے ہو تے گلاں سنان والے ہو تے دشمنیاں لین والے ہو. اللہ اکبر. باپ نو جناب چھڈ کے جناب چلے جان والے ہو. اے پتر ویکھو ابا جی کی کہنا چاہتے ہو؟ پتر میں تینوں ذبح کرنا اللہ واسطے. تے نبی ابراہیم دا بیٹا بولیا کہندا یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین. اے میرے ابا جی اے سلا لبیا جے, سلا لبیا جے. باپ کہندا سی یا آباتی, پتر بھی کہندا یا آباتی فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین. اے میرے ابا جی تنوں جو رب دا حکم کر گزرو, رب چاہیا میں صبر والے ہمیں چوں مانگا. اوے 10 ذوالحج نو جانور ذبح کرن والیا, اے اس نبی دی سنت ہے جنہیں سونے سنکھے پتر نو ذبح کرن واسطے لٹایا, رب دی رضا واسطے لٹایا. کوئی عیب نہیں, کوئی ٹینشن نہیں, کوئی پریشانی نہیں, اللہ دے حکم دی تابعداری کردیاں پتر نو لٹا دیتا ہے. اللہ اکبر. لرزا فلک تے ہو گیا تاری ویکھ ازمیش پیغمبر دی, ابراہیم کٹیندا بیٹھا گردن اپنے دلبر دی. ابراہیم کٹیندا بیٹھا گردن اپنے دلبر دی. لرزا فلک تے ہو گیا تاری ویکھ ازمیش پیغمبر دی, ابراہیم کٹیندا بیٹھا گردن اپنے دلبر دی. خواب دے وچ نت رب فرماوے دے اپنی محبوب شمینو, دے اپنی محبوب شمینو. رب دے حکم تے رب دے خلیل وار دتی ہر شے گھر دی. ابراہیم کٹیندا بیٹھا گردن اپنے دلبر دی, گردن اپنے دلبر دی, گردن اپنے دلبر دی. ابراہیم چھری نو پوچھیا کیوں نہیں چل دی, کیوں نہیں کٹ دی, کیوں نہیں چل دی, کیوں نہیں کٹ دی. چھری کیا نہیں مرضی میری, مرضی ہے رب اکبر دی. چھری کیا نہیں مرضی میری, مرضی ہے رب اکبر دی. ابراہیم کٹیندا بیٹھا گردن اپنے دلبر دی, گردن اپنے دلبر دی. جبرائیل زبین بچایا, دمبا اس دی تھان تے لٹایا, دمبا اس دی تھان تے لٹایا. ابراہیم نے کھولیاں اکھیاں بدلی شکل اس منظر دی. ابراہیم کٹیندا بیٹھا گردن اپنے دلبر دی. فرمایا ابت فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین.
قربانی کر رہا جے فلسفہ قربانی پتہ کیے یا ابا تفعل ما تؤمر ابا جی اگر اللہ دا حکم ہے پھر کار گزرو اللہ دا حکم ہے کار گزرو پتہ لگا جتھے اللہ دا حکم آ جائے اتھے جان دی بھی پرواہ نہیں کرنا سانو اللہ کہندا سود نہ کھاؤ رشوت نہ کھاؤ جوا نہ کھیڈو کڈے کڈے اللہ دے حکم نے اسی مندے ہی نہیں پتر کہندا اللہ دا حکم ہے تے پھر کرو ذبح اے جے فلسفہ قربانی اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین